أعوذ بالله من الشيطان الرجيم بسم الله الرحمن الرحيم آقا تو رحیم پسند تو کریم پسند تیری شان دی ہے تعظیم پسند دنیا دینا ایک پاسے سبوں تیرے نام دی میم پسند ایک وار پسند لکھوار پسند سونے آقا دا ہے دیدار پسند جتھے اتھرو صدیق دے ڈل دے رہے ساکوں آقا دیو رخسار پسند جرار پسند کرار پسند صدیق دائے پرچار پسند جتے سہرا عائشہ راندیاں نے سبوں آقا داؤ گھر بار پسند جیڑا روزے وچ نال ستائے اس عمر دی ساکوں این پسند جنوں لقب سی ملیا زنوں رین اس غنی دی ساکوں غین پسند جتھے آقایا لواب لایا اس علی دے ساکوں نین پسند عتیق دیوانہ ہے زبدہ ساکوں حسن پسند ساکوں حسین پسند رضی اللہ عنہم اجمعین مختصر حمد و ثنا اور درود و سلام دے بعد پیارے بھائیو سالانہ عظیم و شان بے مثال 50 سال میری عمر ہے 50 سال کوئی نہیں ہوئی کانفرنس میرے تو بڑی الحمدللہ ایک کوئی کہو سارے الحمدللہ رب نے زندگی دیتی سی آپ پھر دوبارہ مل رہے ہیں جس زندگی رہی تھی پھر ملیں گے بار بار 50ویں سالانہ عظیم و شان بے مثال مرکز اہل حدیث خانپور دی اس کانفرنس نو اللہ پاک قبول فرمائے ساڑھے سبنا واسطے نجات دا ذریعہ اور سبب بنائے اچھی کو آمین تھوڑی جی ایکو میں سیٹی دی آواز کٹاؤ تھرو بداؤ اللہ پاک توڑے ساؤنڈ اندر برتا اللہ فرمائے ترجمان حق و صداقت ولی الرحمن مجاہد انتھک جبل استقامت قاری عبدالوکیل صدیقی رحمہ اللہ تعالی جتھے لیٹے نے اللہ پاک کروڑا رحمتہ نازل فرمائے اور حضرت قاری صاحب دے اس لگائے گئے بوٹے نو اللہ پاک قیامت تک آباد رکھے اچھی کو آمین پیارے بھائی فاضل نوجوان ترجمان حق و صداقت قائد محترم پروفیسر حافظ محمد عامر صدیقی صاحب حافظ اللہ تعالی انہاں دے رفقا دوست احباب پوری ٹیم اس مرکز دے اساتذہ طلباء معاونین اللہ پاک سبنا دے اپنی رحمتاں برکات دا نزول فرمائے استاد محترم شیخ محمد اصغر سلفی صاحب اللہ پاک انہوں مکمل تندرستی دے تادیر سایہ شفقت ساڑھے دے قائم دائم رکھے کہو آمین دائیں بائیں میرے پیارے بھائی میرے علماء اور سامعین جتھوں تک آواز جاری اللہ پاک سبنا تے مہربانی فرمائے اللہ پاک راضی ہو جائے اللہ پاک اس کانفرنس کو قبول فرمائے اچھی کو
جدو رمضان نو 6 مہینے رہ جاندے محدثین دعا کرتے یا اللہ خیر نہ رمضان آ جائے، انتظار کرتے. تے جدو رمضان گزر جاتا کئی مہینے محدثین کیا کرتے یا اللہ اس رمضان نو روزے سحریاں افطاریاں ساڑیاں قبول فرما لیں. تے نواں رمضان گزرے ہے تے رمضان کے فوراً ہی بعد عظیم و شان کانفرنس اندر میری تواڈی ملاقات ہے. اللہ پاک یہ رمضان ساڈا قبول فرمائے. شوال دے مہینے دی یہ سالانہ کانفرنس نو اللہ پاک ساڈے لیے نجات دا ذریعہ بنائے. اچھی کو آمین. میرے ذمے جو ڈیوٹی لگائی گئی ہے تو احباب جانتے ہو، شیڈول بھی، ٹائم بھی، عنوانات قائدین اساتذہ ڈیوٹی لگا دیندے نے. اس حوالے نال میں پیغام دینا چاہنا. اللہ پاک فرماندے نے لوگو جڑی آیت دا حصہ پڑھے رب کو ڈر جاؤ. اس رب کو جیندے رب دا جس رب دے نام دا ایک دوجے کو سوال کرتے ہو. بل ارحام تے رشتے ناتے جوڑے کرو، صلہ رحمی کرو. اے میرے ذمہ ڈیوٹی لگائی گئی. تساں میرے نال محبت کرو، میں تواڈے نال. عید گزری ہے نویں میری گل سمجھ آ رہی ہے؟ تساں میرے گھرے میں تواڈے گھرے، تساں میرے نیانے نوں عید دیو میں تواڈے نیانے نوں. یہ صلہ رحمی نہیں جے، یہ تے لیاوندا ہے. ساڈیاں بیبییاں کہندیاں نے خبردار جے استفا اپنے بھائی دے نیانے نوں تو عید دتی. وہ کہندا خیر ہے او تو 500 انہاں نوں دینا ہے، انہیں کدے 100 بھی ساڈے نیانے نوں نہیں دتا. خبردار. وہ کہندا چلو ٹھیک ہے بھی گورنمنٹ حکومت بھی تہاڈی ہن تیری گل مننا گے. وہ آندی ہے ساڈے نیانے نوں دے وے آپا پھر اندے نیانے نوں ہی داں گے. تانوں کہنے کہہ دیتا ہے صلہ رحمی؟ یہ تے نہیں ہوندر ہے. صلہ رحمی اینوں کیا جاندا ہے. ایک بندہ زیادتیاں کرتا ہے، ظلم کرتا ہے، کوئی تعاون کوئی محبت نہیں. دوجا بھرا پھر بھی درگزر کر کے محبت کھلاتا ہے، پلاتا ہے، تعاون کرتا ہے، عیداں دیتا ہے، کپڑے دیتا ہے، محبت کھانے ہر موڑ تے صلہ رحمی جوڑن دی کوشش کرتا ہے. ایک پاسوں ہمیشہ زیادتی دوجا جوڑی جاندا ہے. اینوں کہندے نے صلہ رحمی. جے دونوں ہی وہ ساڈے نیانے 500 دے اسی اون دے نیانے 500 عید تے یہ کوئی صلہ رحمی. بل ارحام جڑا رشتے ناتے جوڑے رسول اللہ نے فرمایا اللہ پاک انہوں جوڑے گا. تے جڑا رشتے ناتے توڑے اللہ پاک انہوں توڑے گا. لا يدخل الجنہ. رشتے ناتے توڑن والا خدا دی قسم کدی رب دی جنت اندر جا سکدا. حضرت انس بن مالک بیان کردے بخاری مسلم دی روایت لوگو رسول اللہ صلی اللہ علیہ وسلم نے فرمایا جڑا بندہ اللہ پاک اور یوم آخرت تے ایمان رکھتا ہے انہوں چاہیے صلہ رحمی کرے. کیا کرے؟ اور تجھے بول دے کیا کرے؟ صلہ رحمی کرے. انس بن مالک بیان کرے رسول اللہ نے فرمایا جڑا رشتے ناتے جوڑے صلہ رحمی کرے اللہ پاک عمر اندر بھی برکت پان گے، اللہ پاک کاروبار اندر بھی برکتاں پان گے. میری گل سمجھ آ رہی؟ آج ہر بندہ دا مولانا فائدہ کہ ہو سی فائدہ ہر بندہ فائدہ لفظ ہے نا فائدہ سن لو. یہ فائدہ رسول اللہ نے دسے ہے صلی اللہ علیہ وسلم. عمر اندر برکت، کاروبار اندر بھی برکت. ہر بندے دا دل کرتا ہے مرا بھی چھتی نہ پہ بھی آئی جانا. کیوں جی حاجی صاحب؟ مرا نو دل نہیں کرتا مال بھی آئی جائے آئی جائے آئی جائے. ہر بندہ سوچتا ہے میں رات کو سوواں سویرے اٹھا تے میرے سرانے میں پہ 5-5 ہزار والے بندے نے اٹھ لو. کئی آندے نے مولانا سی جا رہے ہو یہ کوئی وظیفہ دسو. گلی چھوٹا بجے تے جڑا سنانی والا بیگ ہوندا نا بڑا بندے والا ہوندا چھوٹا سنانی والا بڑا بیگ پیسیاں دا بھریا تے 5-5 ہزار والے نوٹ اچانک ہی لب جان. لو بس شارٹ کٹ ہی پہ لبے اجے کام کوئی نہ کرے اجے. رسول اللہ صلی اللہ علیہ وسلم نے فرمایا خدا دی قسم مرشد دی زبان جو الفاظ نکل جان ساڈا ایمان ہے. آپ دی بات کدے بھی غلط ہو سکتی. آپ نے فرمایا رشتے
تواڈے پیسے کاروبار اندر بھی برکتاں پائے گا، اللہ پاک تواڈی عمر اندر بھی برکتاں پائے گا۔ ابو ایوب انصاری رضی اللہ تعالیٰ عنہ پوچھتے نے سونے ہو، ایک بندہ آیا کہ اندر سونے ہو کوئی عمل دسو رب جنت دے، نماز روزے دے نال نال آپ نے فرمایا رشتے ناتے جوڑو، صلہ رحمی کرو، بدلے اندر جنت ملے گی۔ یہ نیکی ہے، بدلے اندر جنت۔ اللہ پاک کی فرما برداری نیکی ہے، اللہ پاک کی نافرمانی گناہ ہے۔ مارکا میری کو گل سمجھ آ رہی کہ کوئی رب دی نافرمانی گناہ ہے، اللہ پاک دی تابعداری نیکی ہے۔ قرآن پتہ کی حمد ہے، امام الانبیاء جناب محمد صلی اللہ علیہ وسلم دے سینہ پاک تے قرآن آیا ہے۔ اللہ پاک فرماندے نے لیس البر ان تولوا وجوہکم قبل المشرق والمغرب ولكن البر من آمن بالله۔ مارکت تک بیٹھے ہو، اجے تک کل اتوار فجر تک، کل سارا دن ساری رات انشاءاللہ اللہ کی رضا لی بہن ہے، سچی بات چوکے کہو انشاءاللہ، ذرا اونچی کو شیر بنو کہو انشاءاللہ۔ ولكن البر من آمن بالله، سن ذرا اللہ پاک کا قرآن، ولكن البر من آمن بالله والیوم الآخر والملائکة والکتاب والنبیین وآت المال علی حبہ ذوی القربى والیتامى والمساکین وابن السبیل والسائلین وفی الرقاب وأقام الصلاة وآت الزکاة والموفون بعہدہم اذا عاہدوا والصابرین فی البأساء والضراء وحین البأس اولئک الذین صدقوا واولئک هم المتقون۔ کسے گیا مشرق والے منہ کرنا نیکی ہے، کسے گیا مغرب والے منہ کرنا نیکی ہے۔ اللہ پاک فرماندے نے مشرق مغرب والے منہ کرنا نیکی نہیں، ادھر منہ کرنا ادھر منہ کرنا نیکی نہیں۔ لیس البر ان تولوا وجوہکم قبل المشرق والمغرب، مشرق مغرب والے منہ کرنا نیکی نہیں، یہ اجتماعیت ہے، ایک طریقہ ہے۔ یا اللہ نیکی کیا، نیکی کہتے ہیں کنہوں نے، نیکی ہے کیا؟ فرمایا وَلَكِنَّ الْبِرَّ مَنْ آمَنَ بِاللَّهِ۔ فجر دے بعد کیا جو سبحان اللہ آج رہن دے، وَلَكِنَّ الْبِرَّ مَنْ آمَنَ بِاللَّهِ۔ سانوں کہندے ہو جی جڑا عنوان دیتا ہے وہ عنوان تے پوری چاس کراؤ، تو تسی بھی سانوں چاس کراؤ، بڑا جاگ پیا کرو سبحان اللہ ماشاءاللہ، کوئی پورا مہماناں دا بھی دل خوش کر دیا کرو۔ تسی کچھا جات پا کے انج بہ جاندے ہو، انج دس کے اگلے مولوی ڈران لگ جاندے ہو، ذرا محبت نہ باوا سیدھیاں کرو کہ کہو سبحان اللہ، تاکہ ساڈا بھی دل خوش ہو جائے۔ دوبارہ آئندہ سال ملاقات ہونی ہے، اللہ جانے مرنا ہے جیونا ہے کوئی پتہ نہیں، ذرا خوش ہو کے بیا کرو، اللہ تو مکے مدینے لے جائے تو آمین۔ وَلَكِنَّ الْبِرَّ مَنْ آمَنَ بِاللَّهِ، اللہ پاک کی ساتھ
مشکل کشا، حاجت روا، بگڑیاں بنانے والا، اولاداں دینے والا، نفع نقصان دا مالک، موت و حیات دا مالک، اچھی بری تقدیر دا مالک، صرف اور صرف ایک اللہ وحدہ لا شریک ہے، اللہ ہی مشکل کشا۔ رسول اللہ نے فرمایا جڑا اچھی بری تقدیر تے ایمان رکھے او ساڈا، جڑا اچھی بری تقدیر تے ایمان نہ رکھے آپ نے فرمایا ہوگا میرے نال میری امت نال کوئی تعلق نہیں۔ اچھی بری تقدیر دا مالک کون ہے؟ پانچ کو اولاداں دینے والا کون ہے؟ مشکل کشا کون ہے؟ بگڑیاں بنانے والا کون ہے؟ اللہ ہی بھی نہیں، اللہ ہی مشکل کشا کون؟ چکو اولاد دینے والا کون؟ نفع نقصان کا مالک کون؟ عبادت لائق کون؟ صرف اور صرف اللہ ہی۔ حضرات بس اللہ پاک کی ذات پہ مکمل دلوں ایمان رکھنا، اس بات کا نام ہے نیکی۔ قرآن اندر وَلَكِنَّ الْبِرَّ مَنْ آمَنَ بِاللَّهِ، توقع بھروسہ زندے تھے یہ کوٹھیاں بنائیاں نے اتھے کالے رنگ دیاں ہنڈیاں مدیاں ماریاں، کیوں؟ مولانا نظر نہ لگے، اللہ پاک دی ذات پہ کوئی ایمان نہیں۔ انہیں کالیاں کنیاں بچان گیا، ایک کالیاں کنیاں بچان گیا، نظرہ تو اللہ میری توبہ، گاڑی لو، گاڑی دے کے چھتر بن لیں دے، کیوں؟ نظر نہ لگے۔ اور ساڑھے شیر پنجاب فرمایا کرتے چھترہ دا ہار گڈی والے دے گل چھپاؤ تاکہ انہوں بھی نظر نہ لگے، وہ بھی بڑا قیمتی ہے۔ وَلَكِنَّ الْبِرَّ مَنْ آمَنَ بِاللَّهِ، ایمان رب دی ذات دے مکمل ایمان۔ ایتھے نیانا پیدا ہو جائے اندھے سرانے شریف دے پتے کینچیاں چھریاں، کیوں؟ مولانا باتیں نسایا سوئے نہ ہوئے، اور فلا ایک بیماری ہے وہ نہ ہوئے، ایک چھریاں بچان گیا۔ نیانے دی شادی دن مقرر کر دے ہو، جنوبی پنجاب والے ہو سنو، پھونڈی لوہے دی پکڑا کے اتنے لال رنگ دی ٹاکی بن دیں دے، کیوں؟ انہوں جننیاں نہ چمڑے، اللہ میری توبہ، جے کوئی جننی چمڑی ہوندی تے بیاہ دی نوبت آنی نہیں سی۔ اے لوہے دی ٹھونڈی واقع جننیاں تو بچاؤں دی ہے، اے لوہے دے چھلے پالو، او پیر قبولے آلا پاک تسی لو، بابا سیر گواڑیاں دی ہٹ جائے، استغفر اللہ، اللہ میری توبہ۔ وَلَكِنَّ الْبِرَّ مَنْ آمَنَ بِاللَّهِ، ایمان رب دی ذات تے مکمل، نفع نقصان دا مالک تے شفاواں دینے والا کون ہے؟ اللہ، صرف اور صرف اللہ، رب رحمان، اللہ ہی بھی نہیں، اللہ ہی۔ حضرات میں عرض کرنا چاہنا مکمل دلوں رب دی ذات تے ایمان۔ ایتھے سویرے سویرے کوئی بی بی دکان تے جائے، اے بھائی ادھا کلو دودھ تے کو دو چاہ دیاں پتیاں شام نو پہ ہے، اندھا پوتا چوک کے ادھار لینا آگئی ہے، جے تینوں ادھار دے دیتا سارا دن ادھار چلے گا۔ اے بد شگونیاں لے رہے ہیں، بد شگونیاں لینا، بلی رستہ کٹ جائے انج ہو جا سی، کوٹھے تے کان جے تین واری بولے انج ہو جا سی، جے کالا کتا رستہ کٹ جائے تے انج نقصان ہو جا سی۔ اے بد شگونیاں لینا، میں نو رب دی عزت دی قسم مکے دے مشرکہ دا کیتے، انڈیا تے ہندوان دا کیتے، مومن تے مسلمان بندے دا اے عقیدہ نہیں۔ وَلَكِنَّ الْبِرَّ مَنْ آمَنَ بِاللَّهِ، اللہ پاک دی ذات تے ایمان۔ ساڑھی گورنمنٹ پنجاب نے قانون پاس کیتا ہے، انہیں کہا جالی مجور ہے، پیر جڑے نے جالی ٹوڑے چھوڑے کرنا لینا پتو، اے جڑے قبران تے مجور بیٹھے انہوں پٹھا ٹنگو، جب تک نہ پڑھیا جائے ادھو تک اصلی، تے جدو پڑھیا جائے گا میرے بات اور پیر نکلی نکل ہے کہ کریے، حکومتاں دی جالی پیرانوں پٹھا ٹنگو۔ اگے اخبار تے لکھیا ہوندا سی محبوب قدموں میں من پسند کی شادی، شوہر تابے تے طویل لو ٹونے لے لو، تو ایک کو پیر پیچھے نظر آندا، آج کر کوئی نہیں نظر آ رہا، انج وڈیاں وڈیاں جناب منکیاں علی تصویر پتی ایمانداری نہ دسو نظر ہوندے، انہیں کہا ٹنگو انہوں اسی تے مدتاں تو کہہ رہے ہیں۔ قاری عبدالوکیل صدیقی رحمہ اللہ تعالی وہ مدتاں تو 40
سال پہلا کہہ گئے، حضرت یزدانی شہید کہہ گئے، حضرت علامہ احسان کہہ گئے، حافظ عبداللہ شیخو پوری کہہ گئے، خطیب ایشیا قاری عبدالحفیظ صاحب فرما گئے، شیخ القرآن مولانا محمد حسین شیخو پوری کہہ گئے، لوگوں بچو اے تواڈے ایمان دے بھی ڈاکو، تواڈیاں عزتاں دے بھی ڈاکو، انہاں جعلی مجوراں پیراں تو بچو، ساڈے اکابرین مدتاں تو کہہ گئے، خدا دی قسم او گل اج سچ ہو رہی ہے نا، تم بچو تے رب ہن انہاں نوں ہدایت دے رہے ہیں، سمجھ آ رہی ہونا کہ سارے جیب کترے تے ڈاکو کٹھے ہوئے نے، انشاءاللہ ہن اس ملک اندر صرف اللہ پاک دے قرآن دا راج چلے گا، مصطفیٰ دے سچے فرمان دا راج چلے گا، اچھی کو انشاءاللہ، کو انشاءاللہ، انشاءاللہ وَلَٰكِنَّ الْبِرَّ مَنْ آمَنَ بِاللَّهِ مومن توحید والا مسئلہ پکا، ایک کو کولو مند سارے ایک نو جھکا، ایک اور سجیبہ چکو کر کے کو سبحان اللہ، مومن توحید والا مسئلہ پکا، ایک کو کولو مند سارے ایک نو جھکا، کن کہہ کے مولا کائنات نو بڑھایا ہے، کن کہہ کے مولا کائنات نو بڑھایا ہے، تھما بغیر آسمان نو ٹکایا ہے، پانی اتے دیتا ہے، پانی اتے دیتا ہے، زمین نو ٹکا، مومن توحید والا مسئلہ پتا، مومن توحید والا مسئلہ پتا، ایک کو کولو مند سارے ایک نو جھکا، اور میں توڑی توحید چیک کرا، توڑا ایمان تے ایمان دا کرنٹ چیک کر لگا ہوا، اوکے ویلے نبیان کس نو پکاریا، سچی بات چکے شیران دی طرح جواب دیو، اوکے ویلے نبیان کس نو پکاریا، جھاس نہیں آئی، دونوں بازو چکو، کم از کم توڑی بات پندال تو بار جائے، اوکے ویلے نبیان کس نو پکاریا، اللہ، اوکے ویلے نبیان کس نو پکاریا، اوکے ویلے نبیان کس نو پکاریا، ڈبے ہوئے بیڑیاں نو اللہ خود تاریا، ڈبے ہوئے بیڑیاں نو اللہ خود تاریا، رب دے قرآن اتے نصر جمع، ایک کو کولو مند سارے ایک نو جھکا، ایک کو کولو مند سارے ایک نو جھکا، مومنہ توحید والا مسئلہ پتا، ایک کو کولو مند سارے ایک نو جھکا، میں عرض کر رہے ہیں وَلَٰكِنَّ الْبِرَّ مَنْ آمَنَ بِاللَّهِ، قرآن میں تیرے تو صدقے جاواں، وَلَٰكِنَّ الْبِرَّ مَنْ آمَنَ بِاللَّهِ، اللہ پاک دی ذات تے مکمل ایمان، اگے فرمایا وَالْيَوْمِ الْآخِرِ، آخرت دن تے ایمان، جزا سزا دا دل، قیامت دا دل، قرآن اندر تے نبی پاک دی حدیث اندر 50 تے 50 نالوں زیادہ اس دن دے نام ذکر کیتے گئے، جزا سزا دا دل، حساب و کتاب دا دل، قیامت دا دل، اندے تے ایمان رکھنا نیکی، اگے فرمایا اللہ پاک فرما دے نے بل ملائکتی بل کتابی بل نبی، جتنے آسمان جتنے فرشتے نے جتنی نوری مخلوق ہے ان تمام فرشتیاں تے ایمان رکھنا نیکی، آسمانی کتاب قرآن پاک تے ایمان رکھنا نیکی، جتنے نبی آئے نے ان نبیاں تے ایمان رکھنا، بابا جی آدم نبی، نوح نبی، حضرت ابراہیم خلیل اللہ، موسیٰ کلیم اللہ، حضرت یوسف یعقوب نبی، یحییٰ زکریا نبی، جتنے نبی آئے نے جتنے رسول آئے نے انہاں تے ایمان رکھنا ہے، کل آمینہ دلال دی مننی ہے، اے جنے کی، اور اگلا پیغام سنو وَآتَ الْمَالَ عَلَىٰ حُبِّهِ ذَوِي الْقُرْبَىٰ، جڑا رب نے تانوں مال دیتا ہے، محبوب تے پیارا مال، اے مال اپنے رشتہ داراں تے خرچ کرنا، صلہ
خرچ کرنا نیکی، بہن بھائیاں تے خرچ کرنا نیکی۔ سنو لوگوں دھیان نال، دادکیاں تے خرچ کرنا، نانکیاں تے خرچ کرنا، سسرالی رشتے داراں تے خرچ کرنا۔ وَآتَى الْمَالَ عَلَىٰ حُبِّهِ ذَوِي الْقُرْبَىٰ وَالْيَتَامَىٰ۔ سنو پیاریو، رشتے داراں حسن سلوک کرنا، عزیز وقارت تے خرچ کرنا، خدا دی قسم نیکی اے جے صلہ رحمی اور اللہ پاکوں یہ دعویٰ بڑیاں پسند نے۔ میرے تواڈے مرشد پاک جناب محمد صلی اللہ علیہ وسلم نے فرمایا سب تو بڑی تے سب تو پیاری اچھی صلہ رحمی ماں باپ بڑا حسن سلوک کرو، انہاں تے خرچ کرو، ایتھے قرآن کہہ رہی ہے رشتے داراں تے خرچ کرو۔ حضرات اسے مقام دو، ایک صفحہ پھلو اگلے صفحے تے سورہ بقرہ دوجا پارا، اللہ پاک فرماندے نے سونے لوگ پوچھ دینے رب پیسہ دے وے رب دولت دے وے کدھر خرچ کریے؟ فرمایا فَلِلْوَالِدَيْنِ اپنے ماں باپ تے پیسہ خرچ کرو، اپنے ماں باپ تے خرچہ کریا کرو، صحت دا خیال، خوراک دا خیال، لباس دا خیال، اپنے ماں باپ تے دولت تے پیسہ خرچ کرو۔ اور رب نے زیادہ دولتاں دتیاں میں ماں باپ نو عمرہ تے حج کراؤ، باپیاں نو عمرے کراؤ، ماں باپ نو حج بیت اللہ کراؤ۔ یہ دولت تے پیسہ کدھر خرچ کرنا ہے؟ فَلِلْوَالِدَيْنِ پیسہ کتے خرچ کرنا بولو؟ فَلِلْوَالِدَيْنِ ماں باپ تے پیسہ خرچ کرو، اچھی صحت دا خیال کرو، خوراک دا خیال کرو، اچھا لباس۔ فَلِلْوَالِدَيْنِ ساڈا تے رجحان بن گیا، مزاج بن گیا، 11 سجنہ دے اندر 10-15 ہزار دی روٹی کھوا دیاں گے تے جدوں ماں باپ دی باری آئے نال ایمان دے نال قرآن دے، ماں باپ نو کہنے ہیں ساڈے کول پیسے ہے ہی نہیں، دولت ہے ہی نہیں، کتے ساڈا سا تواڈے تے کیویں خرچ کریے؟ اللہ پاک فرماندے نے ماپیاں تے خرچ کرو، ساڈے منڈے خسریاں تے جوئے باز لچے لفنگے شرابی کبابی انہاں روٹیاں تے دعوتاں کھوارے بخاری اندر لکھے ہے۔ آپ نے فرمایا خبردار لوگوں متقی پرہیزگار بندے روٹی کھواؤ جے تہاڈا دل کردا ہے، متقین نو کھانے کھلاؤ۔ خدا دی قسم شرابی کبابی تے لچے لفنگیاں نو روٹی کھوان تو نبی پاک نے منع فرمایا ہے۔ نیک بندیاں نو کھواؤ۔ ساڈے منڈے انہاں نو شوق ہے ٹی سی سمجھدے ہو؟ آؤ جی اج کل میلیاں دا شوق ہے تے شوق منڈیاں نو بڑا، اگے بھی کل میلے دی ہو رہی سی، منڈیاں نو محلے چ اکٹھا کر کے لے جائے گا، اپنی بھی ٹکٹ بھرے گا، انہاں دی بھی ٹکٹ بھرے گا، اوتے خسریاں تے پیسے سٹے گا، پھر آندے نے مولانا موٹیاں موٹیاں بڈھیاں گاواں تے مجھاں انہاں دا قیمہ اے میلیاں تے بڑا لبدا ہے، سب ہور کوئی کام نہیں، باقی ماشیما کھان نو جانے۔ اللہ پاک ہدایت دے، کہو آمین۔ پچھلے ہفتے بندے نو میں کہا یار تو بندہ چنگا بھلا سیاںا تے میلیاں تے کی کرن جانا تھا؟ میں قیمہ کھان جانا تے میں کہا تینوں پتہ مجھ دا ہو سکدا کھوتے دا ہوئے، گارنٹی ہے؟ گارنٹی تے کوئی نہیں۔ میں کہ اوتھے کیڑی لیبارٹی ہے؟ بچیا کرو کھوتے دا قیمہ اوتھے میلیاں تے لبدا جے، مجھاں گاواں دا کتھوں لبدا جے؟ میں گزارش کرنا چاہتا ہے بیلیاں تے خرچہ کرے گا اپنا بھی تے لوکاں نوں ٹکٹاں بھرے گا، جے کہہ دیو ماں باپ تے خرچ کر آندا میرے کول تے روپیہ ہی نہیں، میں کتھوں دیاں؟ قرآن دا فَلِلْوَالِدَيْنِ تو کر خدمت دعا لے صدائے ساتھ نہیں رہنا، نہ بھول جاویں کہ ماولو کدی بھی نہ نہیں ہو لبنی ابھی جو ٹر گئی ہے قبر اندر پیر اما نہیں ہو لبنی سجنا نہیں ہو لبنی۔ میں عرض کر رہا اپنے ماں باپ تے پیسہ خرچ کرو، عمر اندر بھی برکت، کاروبار اندر بھی برکت، باقازار
دا دوجا حق ماں باپ دا ماں باپ نال صلہ رحمی حسن سلوک کرو ماں باپ دی خدمت کرو تیرے نال لوکاں دیاں اے جو وفاواں نے پچھے تیرے ابے دیاں لمبیاں دعاواں نے لمبیاں دعاواں نے کٹیاں چ بہنا تے ایسیاں چ سونا ہے چنگا کھانا پینا ہے تے چنگا ہی ہنڈونا ہے تیرے اتے اللہ دیاں خاص جو عطاواں نے پچھے تیرے ابے دیاں لمبیاں دعاواں نے لمبیاں دعاواں نے تیرے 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 کولوں ہر دل ڈر دے ایک کے اٹھات تیری ٹھنڈے ہو کے بھر دے دور دور تیرے کولوں رہندیاں جو بلاواں نے پچھے تیرے ابے دیاں لمبیاں دعاواں نے لمبیاں دعاواں نے وآت المال علی حبہ ذوی القربى رشتہ داراں تے خرچ کرو پہلا نمبر ماں باپ دا ماں باپ تے خرچہ کرو اچھے لباس تے سونے کپڑے بوڑھا باپ جدو چنگے کپڑے پا کے سونی پگ بن کے جمعہ پڑھن مسجد اندر آئے خدا دی قسم اولاد دی عزت ہے لوگ اولاد دی تعریف کرن گے امی دا لباس اچھا ابو دا لباس اچھا بابا کوئی دارو دوا کوئی کھانا کوئی پینا جو بابا جی دسو کسے چیز دی ضرورت ہے اے تعلیمات سانو اللہ پاک دے رہے نے یہ رسول اللہ دی تعلیمات ہے اپنے ماں باپ تے خرچ کرو وآت المال علی حبہ ذوی القربى پھر حضرات دیگر رشتہ دار تاپ کے بھی آ گئے نان کے بھی آ گئے سسرالی رشتہ دار بھی آ گئے ان تمام رشتہ داراں تے خرچ کرنا نیکی حضرات انہاں نال صلہ رحمی کرنا نیکی ہے دادیاں تے نانکیاں تے خرچ کرو میرے تواڈے مرشد پاک جناب محمد کو صلی اللہ علیہ وسلم نبی پاک صلی اللہ علیہ وسلم فرماتے ہیں میرے مرشد پاک فرماتے ہیں جب تم عزیز و اقارت تے خرچ کرو گے رب بدلے اندر برکتہ پائے گا عمر اندر بھی برکت کاروبار اندر بھی برکت بخاری مسلم دی روایت ہے جنہوں رب تو بیٹیاں دے ہوئے اچھی تعلیم و تربیت کرے بیٹیاں جوان ہو جان شادی نکاح کر کے اگے توڑ دے ہوئے آقا فرماتے ہیں جنت بھی پکی میرا گوان بھی پکا بیٹیاں تے خرچ کرنا نیکی بہناں تے خرچ کرنا نیکی بھائیاں تے خرچ کرنا نیکی ہے سنیا جی ادھر میری طرف دیکھیا جائے میرے مرشد پاک دے صحابی ہیں آپ نے تعلیمات دیتی رشتہ داراں تے خرچ کرو آپ دے صحابی جی دا نام سماما عمرہ کرن گئے مکے والے کچھ بدتمیزی کیتی ہے حضرت سماما رضی اللہ تعالیٰ عنہ یہ اپنے علاقے دے چودھری سردار میں ناراض ہو گئے گندم دا سیزن ہے پیاریوں گل سنیا جائے آخری گل میں مکان لگا سماما اپنے علاقے اندر پہنچ کے اناج بند کر دیتا لا کٹون لا دیتا خبردار پائیا آٹا دانا مکے نہیں جائے گا اور مکے والے انہوں دانا تے آٹا نبی پاک دیاں جتیاں دے وچوں لپے گا آقا فرمان گے تے کڑن کھان گے نبی پاک جب تک نہیں فرمان گے میں آٹا دانا کڑک نہیں دیاں گا مکے کہت پہ گیا لاک ڈاؤن ہو گیا مکے دے مشرک روندے کرلاندے بڑے پریشان ہو گئے بچے بلک رہے میں عورتاں بلک رہی میں بوڑھے بلک رہے میں حضرات کچھ قافلے والے تیاری کر کے قافلے دی شکل اندر چند لوگ سماما دے کول کے رضی اللہ تعالیٰ عنہ یہ امامہ دا سردار ہے اپنے علاقے دا چودھری تے بڑیرہ رضی اللہ تعالیٰ عنہ جاکے ترلا کرتے ہیں چودھری صاحب آٹا دانا اناج جاری کر دیو ساٹھے بیوی بچے ساٹھے نیانے تے بوڑھے جوان بلک رہے نے لاک ڈاؤن ختم کر دیو رب دا واسطہ ساٹھے منڈیوں دی غلطی معاف کرو جڑی انہاں توڑے نال بدتمیزی کیتی ہے لیکن آٹا دانا جاری کرو حضرت سماما فرماندے نے نکل جاؤ مینوں نظر نہ آیا جے نکل جاؤ خبردار پایا آٹا دانا نہیں دیاں گا جب تک میرے مرشد پاک اجازت نہیں دین
گے تسی وہی کافر مشرک ہو جنہاں میرے مرشد نو تنگ کیتا آپ مکیوں مجبور کر کے کٹ دیتا آپ دے صحابہ تے جر تسا ظلم کیتا میں کوئی آٹا دانا نہیں دیا گا تو نکل جاؤ اے شرمندہ ہو کے نکل پے آتے نے ہن مدینے چلیے حضرات گل سنیا جے ادھر میری طرف ویکھیا جے بابا جی علی محمد صاحب نے ترجمہ کیتا ہے پہ گیا کال کنک مکے نہیں آؤندی بھوک ستایا مخلوق روندی کرلاؤندی پیش نہ جاوے خلقت نعرے لگاؤندی ملے نہ روٹی خلقت آہی پہ مار دی چھوک حبیب والی سینے نو ٹھار دی صلی اللہ علیہ وسلم مکی سردار رل کے سماما بل جاؤں دے پاس سماما جا کے عرضاں سناؤں دے مر کے پال ساٹے پکے کرلاؤں دے بھیج دیو کڑک بھاویں بھرتی جوار دی جوگ حبیب والی کہندہ سماما تساں اوہ نکارے جے کہندہ سماما تساں اوہ نکارے جے کلمے اُسڑ کے جینا مومن کئی مارے جے مومنہ دے کھوئے تساں شان چبارے جے عزت نہ کیتی تساں نبی سردار دی چھوٹ حبیب والی سماما کہندہ نکل جاؤ نبی دیاں جدیاں بچوں کڑک ہاتھ آوے گی ہن نبی دیاں جدیاں بچوں کڑک ہاتھ آوے گی بھیجاں گا تائیوں جے کر سرکار فرماوے گی کون کفار دانا ایک نہ کھاوے گی ایتھے بادشاہی ہے جے احمد سردار دی چھوٹ حبیب والی یہ سارے شرمندہ ہو کے اندے نے مدینے چلیے ایک مشرکان دا سردار کہندا کیڑا منہ لے کے جانا جے لوگوں گل ہو گئی آخری گل جے کہہ لگا کیڑا منہ لے کے جانا ہے تساں کیڑی ہے رسول اللہ نہ چنگیاں کیتیاں نے کہہ لگے پھر کی کریے آندا میری منو ایک رکا تے چٹھی لکھو رسول اللہ چٹھی پڑھن گے ہو سکتا ترس کھا کے آٹا دانا جاری کر دین جے آٹا دانا آ گیا تے جو چونیا ساڈا کم ہو جائے گا جے آٹا دانا